السلام علیکم دوستوں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سی ٹھیک ہے؟ امید کرے نا سارے ٹھیک ہو۔ میں ہاں طارق عباس سے تو سوے دے پے یوٹیوب چینل طارق عباس آفیشیل تے اج میں ایک کام کرواں تے کام کر کے تے او تانوں دکھاواں اج کیڑا کام ہے پیا تے نالے اج ٹھاڈی بوں ڈے ساری ہے تے ٹھاڈے چ ہاتھ بھی باہر نکال دے وائیں سے گیندا تے ٹھاڈ اتنی ہے نا کل تو کوئی قطرہ دین دا نکلے ہوئے تے اج او دین بھی کوئی نہیں تے اج تو میری بیک سائڈ تے سارے بھی کوہیڑ سی تے موسم بڑا خراب ہے پیا تے اس طرح تانوں میری ویڈیو چنگی لگے لائک کریا شیئر کریا چینل نو سبسکرائب کریا تے ہو سکے تے اپنے گروپاں وچ شیئر بھی کریا وکھاونا نہیں او تانوں دسنا نہیں تانوں او ویڈیو دی وکھیساں او کس ہے پے تے تساں اس ویڈیو ضرور ویکھنی ہے تے ویڈیو اینڈ تک دکھیا ہے تے اینڈ تو جا کے پتہ لگ سی کس ہے پے ایتھے لکڑی پئیاں ساریاں چوا کے ریڑ تے سٹائیاں ریڑ نو والے نو آدے پے تو گھر تے لے کے اسا تیرے پیچھے ہم تے پائیں یا گا سا کے تیرا سائیں باڑ وچ انجن اس جی اے سان دم تے دھمی نال لے سان وا کے ذلیل کیتا لکڑی لڑنی ہے تے میں ٹھیک ہے تین لڑا دینے تے اے استاد نو آ کے تو تلک تے اسا تیرے پیچھے ہے کنے استاد سردار تے استاد سردار کتا ٹھریا دمی نال لے پالے تو کیا کہ کال دے سوئی نکل گیا اج دے نہیں نکلدا تے اج راتی جے 8-9 بجے کول دھون دی بہت زیادہ پوئی ہوئی ہے انجی گل اٹا شٹا سوئی کال لمے بعد خراب نہ ہوئے ہاں اے ہن تو پکے پکے آرام نال جو ہے وا تو بجاون دی کوشش نہ کریا بے ڈوراں دا حال ویکھو نا ایدے کندو ہے خود ٹھاڑ تو ائی دے ٹھاڈ اتنی پوندی پئی ہے نا جس وجہ تے ڈور بھی برداشت نہیں کرن دے پہلی چھوڑ کے اسو کمبن لگ گئے اسا چھوڑ کے اندر بن دتا اے نو چھوڑ کے اندر بنے دے بس پٹھے شٹھے کھوا لین بس انہاں چھوڑی ہوئی نے اندر بڑے نے کیونکہ اج بہت ٹھاڈ اتنی ٹھاڈ ہے نا بندہ کھلو بھی نہیں سکدا پیا بندے رہ ڈور کھلونے وچ بھی نہ زیر برداشت تے ہوا ٹھڈی چل پئی اج تو انج بھی موسم بہت ٹھار گیا کوہیڑ دھندے پہ بہت زیادہ چاول پکان چاول پکا کے تاج پایا کھم دے اے میری پتری بیٹھی اے بھی کھاندی بیٹھی ہے تے اے ناں دی ماں پا کے نال دیندی بیٹھی ہے کی ہویا تھوڑی ویڈیو نو کی ہویا خراب کروا کیسا خراب کروا تو ویڈیو کہیں ویڈیو اپنی خراب کروا تو ہے کیسا کم لگے چھپیاں چاول چاول میں تے دے جا ہن چاول پکا کے دتی تا پیا تو ویڈیو نہ بڑا ساڈی ویڈیو خراب کرو ہے اے تری ساکے تو ساڈی چاول خراب کرو ہے اے اسا نون بھی کھیسا وکھا چھوڑی نانو نہ وکھائی نام چاول عمر چاول کم دا ہے بال سکول وین تے آ کے تے لڑن لگ گئے نہ دا ہور کام کوئی نہیں ہن اے اگے گھر جے تک چھٹیاں رہیاں پئیاں تے حال ڈاٹ ایک بین مار کوٹ کے تے ہن انہاں دی ماں انہاں چھڑیندی بیٹھی تے ہن نیڑے نہیں لگدے پے اے ہن آ کے تے ہن چھوٹی بچی نو بخار ہے پی نو لے وینا ڈاکٹر تے ڈاکٹر دوائی لے دینا دوائی لے کے تے بات آ کے دوسرے کام کرساں تانوں گل بھی دسساں جیڑی گل ہے پی تانوں دکھائی صحیح اے پیٹر کھلوتا ہے کیونکہ کل انہاں نواں چاچا کرا کھلوتا ہے تے اس واسطے جیڑا بندہ گیڑا لیندا تے کول گیڑا نہیں لگدا تے گیڑا لگدا ہی تے پیچھے سٹارٹ ہو جاندا تے اے 1 2 3 تے چوتھا تے پنجواں میں اے 5 بندے کھلوتے ہیں تے ساڈے کول پیٹر سٹارٹ نہیں ہوا تے اے ساڈے واسطے اے 22 ویلا ٹرالا بڑا ہوتا ہے